نعرے رسالت، نعرے رسالت، نعرے حیدری، عظمت اولیاء. جتھے علاؤدین صاحب کم لوگ گن گئے اتنے میرے کو تو نہ ویسی. پہلے میں اس واسطے معذرت کریندا پیا لہذا جڑے ٹوٹے پھوٹے الفاظ اسن قبول کرے سو. خطبہ پڑھن تو پہلے مائک آمن تے میں ایک گل گنگناندا بیٹھا ہے مولانا رومی دی. وہ دن ہر شب منم فتادا بگردے سرائے تو، ہر شب منم افتادا بگردے سرائے تو، ہر روز آہو لالا کنم از برائے تو. ہر شب منم فتادا، ہر روز میں دھاڑا مار کے رونا تیرے واسطے. ہر روز آہو لالا کنم از برائے تو، اور ہر روز میں گلی دیتے عوام نو آہو لالا کریندہ نظر آنا فقط تیری ذات واسطے. بھائی سے علاؤدین صاحب نے موضوع گن کے اگر ٹر دے ہیں اس دے وچوں میں آپ نکل نہ پہ سکتا تھا تو سا کی نکل سو. درود شریف پڑھو حضور علیہ السلام دی بارگاہ اقدس دے وچ. یہ پانی بھی رکھو چاہتے دودھ بھی رکھو چاہتا یہ پانی میں پاکی دیو چاہتے یہ پانی پاکی دیو چاہتے. اجازت ہے استاد جی؟ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا ونذيرنا وبشيرنا ورؤوفنا ورحيمنا وكريمنا ومولانا وملجانا وموانا محمدا صلی اللہ علیہ وسلم مخبرا فقال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سلام پڑھو سارے مل کے حضور دی. سبحان اللہ.
ڈرون بند کرو چاہے اس نال توجہ مبذول تھی نہیں پئی بس سارے احباب مل کے حضور دی بارگاہ دے وچ ہدیہ سلام پیش کرو الصلاۃ والسلام علیکم میں آیت کریمہ تھوڑے سامنے تلاوت کرنے دی کوشش کیتی ہے میں درخواست کرنا جڑے احباب کھلوتے ہیں انتظامیہ تساں وی تشریف رکھو بس حضور دا ذکر محبت نال سن گنو اگر دی شارٹ پوری تھی گئے اس نو بھا چھوڑو چند ڈرون اس نو بھا چھوڑ بس ختم کر دو تاکہ توجہ حضور دے ذکر در مبذول راوے چند لمحات عطا دے سخا دے مہربانی دے کرم نوازی دے اللہ تعالیٰ دی بارگاہ دے بھی دعا ہے اللہ کریم اپنے محبوب دے صدقے ساری گفتگو اپنی بارگاہ قبول فرمائے سبحان اللہ آیت کریمہ میں تن پہلے عرض کی تھی کہ میں وہی تلاوت کرے ساں اسے موضوع ہوئی گن کے چل ساں اگرچہ لکھے ہوئے تو سارا کچھ ہو رہے لیکن او سائیاں دی بارگاہ دے وچ اتنا مقبول تھی چکیا میں نہیں لگتا کہ اس تو علاوہ کوئی اور موضوع میں گن کے چلنا چاہیے وَكُونُوا مَا الصَّادِقِينَ اور سچیاں دی صحبت اختیار کر کے آمن اتقوا اللہ رب نال تقوی اختیار کرو اور سچیاں دی کیونکہ فقیر دی محفل ہے فقیرانہ دل گن کے بہو وَكُونُوا مَا الصَّادِقِينَ ایک کھڑاؤ ذرا حال تا پچھو صادقین دا حال کے ہی کہنے کل پچھاں پیر میر علی شاہ صاحب کل پچھاں پیر سیال کل پچھاں سلطان باہو کل پچھاں یا میرے ابو جی دے محبوب خواجہ غلام فرید کل پچھاں سمجھ آگئی کہنے کل پچھاں حاجہ صاحب وَكُونُوا مَا الصَّادِقِينَ سچیں دی صحبت دا حکم دیتا گیا ہے ایک تساں فرماؤ سچیں دا کی حال ہے حاجہ صاحب آدھن او بھائی حال پچھڑا لیا کیا حال سناواں دل دا کوئی محرم راز نہیں ملدا کوئی محرم راز نہیں ملدا کیا حال سناواں محرم راز نہیں ملدا دنیا دے طالب آندین بچڑے منگن آندین دولت منگن آندین لیکن یار دا ذکر کوئی نہیں آن کے کرے اور میں تادا یار دا ذکر کرو جو میرا درد منڈی وے کی حال پوچھ دے حال کی ہے وہ حال بھی سن منہ دھوڑ مٹی سر پائوں سارا رنگ نموز بنیاؤں کوئی پچھڑ نہ ویڑے آئم کوئی پچھڑ نہ ویڑے آئم ہتھوں الٹا عالم کھلدا کوئی محرم راز نہیں ملدا کوئی محرم راز نہیں ملدا خواجہ غلام فرید دا حال سمجھ آندہ پیا تا ایک باری درود شریف پڑھو جو نہیں آندہ پیا تا بات اگاں ٹورا روہی دی وچا کی کھلوتا روہی دی وچا تے دل یار دے دے کہ دل یار کیتے کرلاوے ہاں دل یار کیتے کرلاوے تڑپاوے تے غم کھاوے دکھ پاوے سول نبھاوے دکھ
رسول نبھاوے ہو طور تیرے بے دل دا کوئی محرم راز نہیں ملدا. کیا دن خواجہ صاحب دل یار کیتے کرلاوے تڑپاوے تے غم کھاوے. یہ کیفیت اوہی دسا سکتے ہیں جڑے وکونو ما صادقین. کیا دن کہ دل پریم نگر ڈوتاں گے دل پریم نگر دو تانگے جتھے پیندے سخت اڑانگے نا راہ فرید نہ لانگے نا راہ فرید نہ لانگے پینڈا مشکل دا کوئی محرم راز نہیں ملدا کوئی محرم راز نہیں ملدا. وکونو ما صادقین یہ حال نے بھائی صادقین. آمنا چاہتے ہو تا آؤ لیکن جلے اس دنیا دے وچ آوے سو تو ہور کچھ چنگا نہ لگ سکے. میرا تو عرض کیتی ہے کہ تقریر تا بڑی لمبی چاڑی آئی. پہلا حصہ حدیث مبارک دے نال میں اس آیت دی تفسیر کرنی آئی. بعد دوجا حصہ میں اولیاء دے اقوال نال کرنی آئی. لیکن ہن جیڑا جیڑا چلدا آندا وہ چلدا رہسی. حضرت شیخ ابو اسحاق فرمیندے میں گیوم حضرت شیخ مسلم مغربی دی بارگاہ دے لکھن والے داتا صاحب کشف المحجوب دے اندر میں گیوم بڑی چاہ نال بڑی سکھ نال بڑی محبت نال بڑے ذوق نال میں پہنچے ہاں تو حضور مغرب دی نماز ادا کرویندے پین کیونکہ آپ مغرب دے وچ راندے ہیں تا آپ دا لہجہ جڑا ہے وہ عربیاں والا نائیوں مختلف آئی. تو جڑی آپ نے سورۃ فاتحہ دی قرات کی تھی وہ قرات سادے تلفظ یا حقیقی تلفظ دے مطابق درست نائی. یہ لے میں سنیا با کیسا پیر ہے جڑا قرآن بھی صحیح نہیں پیا پڑھدا. میرا دل مایوس تھی گیا. کیا تھی گیا جی؟ میرا دل ٹائم لیٹ آئی سفر بھی طویل کیتا آئی آن کے اپنے مقام تے آرام کیتا. صبح دی تہجد واسطے اٹھی کے گیا دریا دے کنارے وضو کیتا. تھوڑا جیا جلے سوجلا تھیا تھوڑا جیا چاننا تھیا میں ویدھا کہ میرے قریب جنگل دے 2 شیر ستے ہوئے. کیسے جی 2 شیر ستے ہوئے اور میری آہٹ دے نال میری آواز دے نال او جاگ گئے. انہوں نے میرے تے حملہ کرنا شروع کیتا اور میں دوڑنا شروع کیتا. یہ لے میں پہنچیا حضرت شیخ مسلم مغربی دے دروازے دے ہوتے. آپ نے دروازہ کھولیا شیر فوراً آرام کر گئے. آپ آئے شیران دے کنہ دے وچو نپیا ایک تھپڑ ماریا. آکھیا ہوں میں تھوڑا آکھیا نہیں کہ میرے مہمانن تنگ نہ کیتا کرو. اور لمبی گل نہ کرے سا اتھائی دس ایسا وہ شیر اوہ نفس آئی جیڑا فقیر تے اعتراض پہ کریں دائی. تو ان نہیں آکھیا جیڑا میرے کو لاوڑے اس دے نیڑے نہ آئے کیتے کرو. میں عرض کی تھی حضور اے شیر ان جنگل دے تسا بھی انسان میں بھی انسان میرے تے حملہ کرنے دی کوشش کریں دے پین. اوائل دورہ حضرت شیخ ابو اسحاق دا اور تھوڑی حکم دی تابداری کریں دے پین. اس دی وجہ کے ہے آپ نے فرمایا کہ جیڑے بندہ اپنے رب دے ذکر دے وچ فنا تھی ویندا ہے ہر شے چھوڑ دیندا ہے اس ذکر دے وچ اپنی کائنات نو تباہ کر چھڑیندا ہے. اللہ کریم کل کائنات نو اس بندے دا غلام بڑا چھڑیندے اور وقت کے تھیندا او جے کچھ چاہے اللہ کریم اس نو کرن دا اختیار عطا فرمائے.
کہ قلم ربانی ہاتھ مرداں دے لکھے جو من بھاوے اللہ ولی نو طاقت بخشی لکھے لیکھ مٹاوے نعرے تکبیر، نعرے رسالت، نعرے حیدری۔ حضرت ابو سفیان فرمیندے ہیں کہ میں حضور دی بارگاہ دے وچ بیٹھا، محبوب نے فرمایا کہ میں تھانو حضرت عیسیٰ علیہ السلام دا فرمان سناواں۔ عرض کی تھی یا رسول اللہ مہربانی فرماؤ۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ مینوں رب نے حکم کیتا، اے بھی رب دا نبی ہے، رب دا کے حکم آیا کہ اے میرا محبوب انہاں بندیاں دے کول بیٹھا کر جڑے دے کول باون نال تینوں میری یاد آوے، انہاں بندیاں کول بیٹھا کر جڑے دی گفتگو دے نال تیرے دل دے وچ میرا ذکر جاری تھی بنے، اور انہاں بندیاں دے نال بیٹھا کر جڑے دی صورت ویکھ کے تیرا خیال دنیا اللہ ہٹ بنے تے رب اللہ شروع تھی بنے۔ سبحان اللہ۔ سے ترجمہ بلے شاہ صاحب نے کیا کیتا، فرمیندے کہ کر کتن ول دھیان کڑے، کر کتن ول دھیان کڑے، نت متی دیا وللی نو اس کو جی کملی جھلی نو جدو پیسی وقت گلی نو تد ہائے ہائے کر سی جان کڑے، وکونو مصادقین ایک اوکھا ویلا آوے گا۔ توجہ کرو بھائی، وکونو مصادقین دا فائدہ کیا ہے؟ بلے شاہ دے کہ ایک اوکھا ویلا آوے گا، سب ساتھ سائیں بھج جاوے گا، کر مدد پار لنگھاوے گا، او بلے دا سلطان کڑے۔ اگر وکونو ما صادقین تک پہنچ گئے ہوں تو کر مدد پار لنگاوے گا، او بلے دا سلطان کڑے۔ ارے تو پہنچتا صحیح، وکونو ما صادقین سنگچ رلتا صحیح۔ میرے بابا جی حضرت محمد مقبول دین رحمت اللہ تعالی علیہ، آپ بیٹھے ہیں سودھی، کتے بیٹھے ہیں جی؟ اے وادی سوم دی سودھی، اور لوگاں نے پوچھے حضور اکثیر نظر کس نو آدھے؟ کیڑی شاہ جی؟ اکثیر نظر کس نو آدھے؟ حضور نے فرمایا کہ گفتگو نال تھوان سمجھ نہ آسی، آؤ میں تھوان اکثیر نظر وکھیندا ہاں۔ حضور نے فرمایا ایک آٹے دی گڈی بناؤ اور او پرے ون کے رکھ چھوڑو۔ انہوں نے آٹے دی گڈی بنائی، دور ون کے رکھ چھوڑی۔ حضور نے فرمایا اور سارے متوجہ تھی ونجو، اکثیر نظر دا سوال کرنا لے ہو، فقیر نو رب نے او کیڑی نور دی نگاہ عطا فرمائی ہے جس نو اکثیر نظر آدھے ہیں۔ جڑلے فقیر نگاہ اس گڈی دیر کرے آٹے آلی دیر اسے جان آونے تے او حضور دیر ٹرن لگ بھائی۔ جڑلے حضور نگاہ ہٹاویں تو او رک بنے، واجلے حضور نگاہ کریں تو ٹرن لگ بنے، حضور نگاہ ہٹاویں تو او رک بنے۔
شاعر نے کیا کیا کہ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دے. وہ تے بے جان ہے لیکن ادھتے جڑی نگاہ ایکھن اساری تھوڑی نگاہ پوے تے ٹرے نہیں. اے اس نگاہ نال ٹردی ہے جڑی نگاہ دے وچوں رب دا نور جاری تھیندو. اے عام نگاہ نال نہیں ٹردی بلکہ اے نگاہ محبوب دے نال ٹردی ہے. تے جڑے نگاہ محبوب پے ونے تا اس لے بے جانہ دے وچ بھی جان آویندی. بلے شاہ بھی بے جان تھی گیا ہے. جلے مرشد دی نگاہ ہٹی تا بے جان تھی گیا, نچن لگ پیا. 12 سال امتحان گزارن تو بعد ایک دن مرشد دی بارگاہ دے وچوں مہربانی تھی. او بھائی قصور دا فلانا گروپ تھوڑا اج لاہور دے وچ مجرا ہے, ناچ گانا ہے, اتھے آن کے نچنا نے, ادھوں قصور آلے ٹردے پین. سبحان اللہ. ادھو حضرت بابا عنایت شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرمے دے پین آؤ میرے مریدو اج قصور دے وچوں ایک نویں کنجری نچن واسطے آندی پئی ہے. سادے تک تے جڑے اتھوں والے ہیں ویکھن والا مشرک آئی اور نچن والی کنجری آئی تے جڑے اندروں جانن والے آون والا طالب حق آئی اور جیڑا دیکھن ویندا پی آئی او نظر دی شوفی عطا فرماون ویندا پی. ٹر پے گلدارہ بن گیا, میدان سج گیا. حضرت بابا بلے شاہ صاحب اپنا رنگ پرنگا لباس پا کے محفل دے وچ اپنا رنگ دکھاونا شروع کر دیتا. فرمیندے کہ جب دے بوڑے وے طبیبا دنیا ہور دے دی پئی ہے جنا اپنا یار منیندا پیا. جب دے بوڑے وے طبیبا نہیں تے میں مر گیا, تیرے عشق نچایا کرے تھیا تھیا تھیا. اس عشق دی جھنگی وچ مور بلیندا سانو قبلہ تے کعبہ سونا یار دسیندا. کال علی گل یاد نے رویم بسوئے رویت خاکم بخاک کویت روئے تو قبلہ گائے کوہے تو سجدہ گائے. اے امیر خسرو ہے اور اسے انداز دے وچ اے بلے شاہ ہے کہ اس عشق دی جھنگی وچ مور بلیندا سانو قبلہ تے کعبہ سونا یار دسیندا. سانو گھائل کر کے مڑ خبر نہ لیا, جب دے بوڑے دے طبیبا نہیں تے میں مر گیا. سانو گھائل کر کے مڑ خبر نہ لیا. بے ونج بھائی سن, سانو گھائل کر کے مڑ خبر نہ لیا. گھائلاں دا حال تا سنی بیٹھے ہو نا, منہ دھوڑ مٹی سر پایوں, سارا ننگ نموز ونجایوں, کوئی پچھڑ نہ ویڑے آیوں, ہتھوں الٹا عالم کھلدا جنو پتہ کونی انہوں تے کھلنا ہی نہیں. اس عشق دے کولو مینوں والدہ آکھیا بلے شاہ اوے تو سید ہے کیوں نچدا ودا, کیوں اللہ تعالیٰ اور دے رسول دی شریعت نو موڑا مرینا, اوے گناہگار تھی ویسے. بلے شاہ نے جواب دیتا کہ اس عشق دے کولو مینوں ہٹک نہ مائے, لاہوں جاندڑے بیڑے کون موڑ لے آئے. دریائی علاقے دے لوگ بیٹھے ہو سے لاہوں جاندڑے بیڑے, بیڑا جیڑا دریا دے وچ گیا کھلوے رسا کنارے تے ہوئے تے نپی ویندا, تے بھاویں کنارے تو تھوڑے جے فاصلے تے ہوئے رسے ترٹ ونجن تے وات بیڑے نہیں نپیندے. جلے بیڑے والے نیڑے نپڑ ویندے نا تھون وجہ ہی دساواں چا تے وات لہر نال پرن ٹر ویندا, پر جتنا ولاوڑ ویسو او تھونو اگا ویندا نظر آسی. تے کیا کیا فقیر اس عشق دے کولو مینوں
हटक न माए लाहू जांदड़े बेड़े कौन मोड़ ले आए मेरी अकल जे भुली नाल मुहाणिया दे गया झब दे बोड़े वे तबीबा नहीं ते मैं नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, आस्तानी आलिया सलमुन शरीफ। क्या क्या जी फकीर भाई ये बेड़े वो नहीं जेड़े रस्सियां नाल बंदे खले होवें जेले यार दा दीदार थिया तवत हर शय सब कुछ लुटा के राहे मोहब्बत में अहले दिल यूं खुश हैं जैसे दौलत दारैन पा गए। बुल्ले शाह के रंगे सावे कपड़े रत्ते कपड़े नीले कपड़े उसा क्या के बुल्लिया शाह ने ले आंदा मैनू इनायत बूहे जिसने मैनू पवाए चोले सावे ते सूहे। बुल्ले शाह ओ उआ बुल्ले शाह ता है जो शाह बनया शाह न बने होया गधा बने होया तो इस रंग च मनावना न पवे सा शाह ता बनया जो हुण आन के नचना पिया पौंदा। बुल्ले शाह ने ले आंदा मैनू इनायत दे बूहे जिसने मैनू पवाए चोले सावे ते सूहे। क्या आदा फकीर मुर्शिद खलोता ही न सामने हुण अगले शेर दी जरा कैफियत भी अपने दिलां दे विच बहा गिनो। बुल्ले शाह आया ते तबले दे ठेके दे उत्ते आन के मुर्शिद दे अगू जनून दे विच अड्डी मारी उस जेले अड्डी मारी उस ता मुर्शिद आख्या ओए बुल्ला हुजूर बुल्ला ना भुल्ला हुजूर आख्या बुल्लिया नु आ सीधा राह विखा छोड़ा के बुल्लिया शाह ने ले आंदा मैनू इनायत बूहे जिसने मैनू पवाए चोले सावे ते सूहे जा मैं मारी है अड्डी मिल पिया है वो हैया झप दे बोड़े वे तबीबा नहीं ते मैं मर गया। सुभान अल्लाह वाह बुल्ले शाह असा तो सुनिया नमाजा नाल मिलदा असा तो सुनिया हज नाल मिलदा असा तो सुनिया इबादत नाल मिलदा अरे ए जरिए हिन अगर मिलदा ता यार दे इश्क दे विच फना थी मन दे नाल मिलदा और वजन यार दा इश्क नसीब थी वेंदा ओ नहीं रांदा ओ बुल्ले शाह बन वेंदा ओ नहीं रांदा ओ हीर वारिस शाह बन वेंदा ओ नहीं रांदा ओ ख्वाजा गुलाम फरीद बन वेंदा। आज हजरत वारिस शाह साहब रहमतुल्लाह ताला अलैह थोड़ी महफिली तशरीफ गिन के आमना चाहते हैं सुनना चाहते हो वारिस शाह के आदा हुण इस कैफियत नु जरा अपने दिलां दे विच बहा के ते वत मेरी गल सुने आए। सुभान अल्लाह वारिस शाह के आदा हीर और रांझे दा किस्सा लिखदे हैं ना असल तो उन्होंने हकीकत हकान दा रंग दिता इस पूरे वाकये नु उन्हां किथे वन के जोड़िया जेले हीर दे सामने काजी साहब आए ना कि हीर निकाह बन्हा चा खेड़े दे नाल महफिल खत्म थी वैसी ज़ौक़ और मोहब्बत ही बड़ी कीमती गल ने सुन गिनो मजाल है जो कोई अलामा साहब तुम सुना बने ए वो सुने सी जन फतवे दा डर को ना हो सी यार के फरमाया फकीर ने काजी आदा हीर निकाह पढ़ा चा हीर आदि किन पढ़ावा मैं ता अपने अंदर बाहर दा सौदा कर चुकी हूं यार दी सूरत दे विच चलो जेले दीदारे खुदा बंदे करीम थिया है त वत कायनात दी कोई शय मैन चंगी नहीं लगदी हुण मैं लुट चुकी हां हुण मैं विक चुकी हां काजी साहब मैं मजबूर न कर। काजी आख्या ओए खुदा दा फरमान है वालदैन दी गल मनना घर दी इज्जत रखना जेले काजी साहब ने मुख्तलिफ हदीसां सुनाईयां ना त वत हीर ने वारिस शाह दी जुबान दे विच काजी साहब नु जवाब दिता। ए हुण जरा कैफियत ते गौर करे आए एक शेर हीर दे इश्क दा जुनून ठाठ मरींदा पिया और एक शेर दे विच हीर काजी साहब नु अर्ज करींदी पई
کہ آدھی کہ پوے کہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیے کازے بین قاضی منہ بول اولڑے بول نئے وے تو رد ہونے مشرکین قاضی اوے جھوٹ مرینا سانتوں نے کیا کونو ما صادقین یہ لے تھیوڑے ہی سچیاں دے نال ہے سچی تھی کہ کہنال جڑ گئی ہیں تو ہن نکاح کے ہور نال پڑھا سبحان اللہ اگلے شعر کیا دی کہ قدر عشق دا عاشقا ساد کنو جھک مار دینے چاہے لین قاضی سچ آکھنے تو عاشق نہیں مڑتے قال ان کنتم صادقین قاضی گرم باغ پہلے شعر چوسا کیا قاضی صاحب پوے کہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دی ہے غاضبین قاضی منہ بول اولڑے بولنا ہے او کیڑیاں گندیاں گلاں کرینا وے تو رد ہوویں مشرکین قاضی او تو مشرکین وچ رد تھی ونجے منہ تے داڑھی رکھی ہوئی ہے تے میں نہ دا اتو کوڑ کر چا تے اندروں سچ کر چا فرمائش دے تے دوبارہ وات اس دی شدت عشق کہ قدر عشق دا عاشقا ساد کنو جھک مار دینے چاہے لین قاضی سچ آکھنے تو عاشق نہیں مڑتے قال کنتم صادقین قاضی اگو وقت ریکویسٹ آ گئی سمجھاوڑ دی گل اب میرے عشق دی کیفیت دا حال ہے میں کنج منہ موڑا کیا دیئے کہ رانجھے رب دے وچ جے فرق جانا درجے عشق دے قدر ڈھہین قاضی حسن چاک دا جلوہ ذات ربی ہی ویکھیا نالے یقین قاضی اور میں نے یقین ہے یہ چاک نہیں یہ محبوب ہے اگلے شعر دے میں شدت آ گئی ہون میری کیفیت عشق دی سن کہ پوے نظیر اکھال ہمیں دل آوے یاد رب
بخششر رحمان رحیم اندر روز حشر مالکی یوم الدین قاضی اور تو میں نہ دی پئی ہے کہ گناہگار تھی دی پئی ہے اکھن مولانا ذرا سوچتے صحیح تو میں نادہ کیے بیٹھا میں تا اور رحمان رحیم روز حشر دے وچ میرا سچ دے کے بخش چھوڑے سی تے جڑا تو میرے کول منافقت کرے نا تیدا کیے بن سی شک نہ کر میری گل تے یقین کر چا او قاضی صاحب جنہ شک کیتا گم راہ ہوئے پڑھ کے ویکھ ولدوالین قاضی ایک وار جے رانجھا دید دیوے آکھاں لکھ تھی لکھ آمین قاضی مفتی صاحب بارے صاحب غلط نہیں کیتی سبحان اللہ اوے اے انہاں لوگاں دی شریعت نے جڑیاں دے سینے دے وچ رب وستا ہے عشق دی شدت کیا دیئے کہ رانجھا دید شہید حسین مینوں کھیڑا شمر یزید لین قاضی متھا چاک دا خاص محراب مسجد سجدے پئی ہاں نالے یقین قاضی اگر سمجھ نہیں پئی آندی تو بلال حبشی دی کیفیت دیکھ گئے اور سینے تے پتھر رکھ چھوڑ سائیں اگ تے لٹا چھوڑ سائیں کچل چھوڑ سائیں ذلیل و رسوا کر چھوڑ سائیں ایسا کیا رانجھا دید شہید حسین مینوں کھیڑا شمر یزید لعین قاضی سبحان اللہ کہ فرمایا فقیر نے کہ متھا چاک دا خاص محراب مسجد میرے مرشد فرمائیں نہ ایک بت خانے واصل ہوئے باہو ایک خالی رہے مسیتی ہو قاضی صاحب تو وہ ہیں جڑا مسیت اس رہ کے خالی رہ گیا تے میں او ہاں جڑی یار دی صورت ویکھ کے دیدار پا گئی عرض کریں دیئے کہ میری مجبوری ہے جیوں دی جانج کراں قبول کھڑا نگھر جاں میں وچ زمین قاضی دوکھے بندیاں دے رب جان دائی نال خبر خیر الماکرین قاضی باخری گل مکدی پئی ہے قاضی صاحب مایوس دیئے پہ تک ہے کڑکے دے وچ نہیں پئی آندی اسا کیا ہوئے سولی چڑھا دیتی ویسے اسا کیا سن قاضی صاحب سولی چڑھنا تے ذرا نہ فکر کرنا مڈو عاشقنا مذہب دین قاضی وارث کون زبان تو ہار جڑا نہیں عاشقاں دا مذہب تے دین قاضی اوے ساری گل مقصد یہ آئی در در تے بھومن آ لیو ہر جہاں تو ون کے خیر منگن آ لیو
یک درگیر محکم دی جلے ہیر آلا یقین رکھے سے نا بھاویں چھیڑو تے بھی رکھے سے تے تینو رب ملے ویسے اور تو شکایت کری نا کہ گنبد خضرا دا فیض نہیں ملدا تو شکایت کری نا کہ سلطان صاحب دا فیض نہیں ملدا تو ادا کہ سلطان مقبول دین صاحب دا فیض نہیں ملدا اوے کملیا تو ہیر بنتا صحیح سائیں آپ آدین طالب بایا تارے سانم روز اول با خدا او حق دا طالب اے حق دا طالب اے حق دا طالب پہلے دن ہی خدا نہ ملا چھوڑا تا سلطان باہوی ہی نہ آگی نعرے تکبیر، نعرے رسالت، نعرے حیدری، نعرے غوثیہ، نعرے سلطانیہ. نہیں وہ وضو دا بھی خیال کرنا آباب دا سارے چلو آخری ہی کر بابا مولانا روم صاحب دی بارگاہ پیش تھی کہ وقت ہک تھی گیا نے بھائی پتہ لگا نہیں اور جمعہ پڑھنے ہیں عشق او ہے کہ جیڑا نقل دے وچو اصل کڑ کے دکھا دے اور عاشق او ہے کہ جیڑا یار نہیں یار دی گلی نہیں بلکہ یار دی گلی دے کتے نال بھی محبت کرے لگے نا اہل علم ہن مولانا روم صاحب دی واری نے مجنو بیٹھا کتے دے پیر چمدا مجنو بیٹھا اوے مجنو کتے دے پیر بیٹھا چمنا ایتا نجس عین ہیا ایتا غلیظ ہیا اسا کیا ہوئے شراب شوق می نوشم بگرد یار می گردن شوق دی شراب پی کے یار دے ارد گرد طواف کریں دے ودنا سخن مستانہ می گویم ولے ہوشیار می گردم اوے نظر میں کملا آندہ اصل میں تو آدھے تو بھی سیانا میں یار دے رہا دے اتے ودا ہاں اور کیوں چمدہ پیا اسا کیا گفت مجنون تو ہمان نقشی وطن اندرے آگر تو از چشمان من کیا گفت مجنو تو ہما نقشی وطن مجنو آکھیا وائے تو ادھا نقش تے اس دا کتے والا جسم لے دا پیا اندرے آگر تو از چشمان من وائے دے اندر تا ذرا جہاں کہ میری اکھی دے نال کیش ہے این تلسم بس مولا ایستی پاس بانے کوچا لیلا ایستی این تلسم بستا مولا ایستی اوہ نفرت نہ کر اے بھی میرے رب دا بڑے تے میں پیرستو چمدہ بیٹھا پاس بانے کوچا لیلا ایستی اے او ہے جڑا میری لیلا دی گلی دی مٹی اپنے قدمہ دے نال لائی بدا ہے سبحان اللہ کیا کہہ رہی کہ آ سگے کو گشت در کویش مقیم خاک پائشی بان شیران عظیم آ سگے ایک کتا کو گشت در کو یش مقیم جیڑا اس دی گلی دے وچ پھردا رہندا ہے خاک پایش بان شیران عظیم اس دے پیراں دی جڑی خاک ہے نا اس نال جہان دے شیر بھی نہیں رلدے آ سگے کہ باشد اندر کوئے من بشیران کے دہم یک موئے عالم صاحب اے مجنو پیادا جیڑے کتن تو کتا سمجھی بیٹھا نا اس دی ہک لوں دے بدلے میں جہان دے شیر قربان کرن واسطے تیار بیٹھا اس واسطے جو اے میری لیلا دی گلی دے وچ گھومدا پھردا رہندا ہے پھر میرے علی شاہ آکھیا نا ہوا سگ مدینے دی گلی دا پر ایہو رتبہ ہے کامل ولی دا اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ کریم ساری گفتگو
تو ہوں انشاءاللہ یہ اگلے کے پروگرام دیتے پیش کر سا کہ ٹائم کی میری ریکویسٹ یہ ہے کہ سارے احباب وضو بھی کرنا و جمعے دی نماز و لنگر انتظامیہ نے کھوامنا اس واسطے تو اجازت انشاءاللہ. اچھا مفتی صاحب دی ٹھیک ہے بھائی انتظامیہ تو صاحب نے لنگر لکھا مفتی صاحب دا مفتی صاحب سننا چاہتے ہیں مختصر عرض کرا کہ میرے محبوب مسجد دے وچ ویندے ہیں تے ہک سکا ٹونڈ ستون حنانا مسجد دے وچ کھڑے ہوئے آئی جس نال ٹیک لا کے خطبہ فرمیندے ہیں نسبت دا فیض آئے اس بس مختصر کرے سا. ایک دن ایک عورت حاضر تھی عرض کی تھی کہ جناب میں ممبر بناونا چاہنی ہاں. ممبر بن گیا یہ لے ممبر بن گیا. حضور آئے ستون حنانا دے کولو لگ کے ممبر دے بنجن لگے نا اس سکے ٹونڈ دے وچو رومن دی آواز آمن لگے. میرے محبوب نے پوچھے ہوئے تین کیتیا خواجہ غلام فرید صاحب فرمیندے میں دسینا کیتیا عرض کریندا کہ ہاڑا خدا دا من گھن وے ماہی کیچ ونڑ دی نہ کر تیاری. او سونا تیدا ستون حنانا دے چند فٹ ممبر تے وینا مینو سسی دے پنو دا کیچ ونجنا لگدا پیا. یہ آدھا جی خواجہ صاحب سبحان اللہ وات روندا تا ممبر کھلا بلا خواجہ صاحب نے بھی عرض کرنے گھٹی کوئی نہیں چھوڑی. فرمیندے کہ ہاڑا خدا دا من گھن وے ماہی کیچ ونجن دی نہ کر تیاری. او ہاڑا خدا دا سونا تیرے وسانگے ملکہ صدیسہ تیرے وسانگے ملکہ صدیسہ تین باج سامل ہولی بیٹھی سا تے کو بھولا کے میں ہرگز نہ جیسا پاگل سدے سر سد سلواری ہو ہاڑا خدا دا. اچھا میری نسبت مانگنا حضور نسبت نہیں عرض کرینا کہ میں ہاں جے کو جی یہ بات عرض آ گئی دی کہ میں ہاں جے کو جی سونے تو سونا جہاں دا کو جیاں نو چھڑنا نہیں کم شہادہ جے تو چھڑے سے نہیں کوئی اسادہ کہندے بوہے مرساں کرما دی ماری. محبوبہ جلے تو بھی مکھ موڑ گئی ہو تو بات میں جلے سی کون اوہ کیا منگنا ساوا کر دے وائیں پھلا ونی حضور نہیں کہ منگنا حضور کچھ بھی نہ منگدا یا منگنا کہ بس میرے نال کھلوتا رہا. ایک وار جے رانجا دید دیوے آکھاں لکھ تھی لکھ آمین قاضی وہ گل آ گئی. میرے محبوب نے فرمایا کہ اس نے میرے ممبر دے تلے دفنا چھوڑو قیامت اللہ جلے حاجی قاضی نمازی اٹھی سن تو اے میرے غلام بھی میری کان دے پچھو پچھو میرے سائے ودو سی. اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ کریم ساری گفتگو قبول فرمائے. اللہ کریم اپنے فقیران دی بارگاہ دے بھی ساری حاضری قبول فرمائے. جڑے جڑے حاضرین حاضر تھی ہیں اللہ تعالیٰ دی ذات بابرکات نے خواہشات پوریاں فرمائے. دوران کلام کمی بیشی معاف فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. حافظ صاحب ختم شریف پڑھسن اس تو بعد انشاءاللہ دعا منگسا.
دیر دے وچ آپ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ درود پڑھ گئے نو تاکہ اپنے مرشد دی بارگاہ دے وچ محبت دا درود دا ہدیہ پیش تھی ونجے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ. جڑی کلام پاک پڑھی نے وہ مل کر دیو. قبل تو من جمی. جزاک اللہ قبول کیا. ٹھیک ہے سارے اندار کے تشریف رکھو. جڑی پاک کلام میرے ملک تھی ہے قرآن پاک دے ختم 777 اور کلمہ پاک 1 ارب 30 کروڑ، درود پاک 1 ارب 20 کروڑ، استغفار شریف 1 ارب 10 کروڑ، الحمد شریف 1 لاکھ، کل شریف 9 لاکھ اور وظائف 10 کروڑ. ایک قبلہ حافظ امیر صاحب دی وسادت نال دربار علیہ گھمگول شریف تو مہربانی تھی ہے. اس ساری کلام دا ثواب جڑا میرے ملک کیا ادھر میں عام کر کے تھوڑے ملک کیتا آنکھوں قبول کیتا اور آپ سمیت قبول کیتا. یہ سارے اس خطے دی ایک روایت ہے کہ جڑا عام کر کے ملک کیتا ویندا کیونکہ دور دراز دے لوگ آئے جتنا جتنا میں پڑھیا یہ سارا ثواب تھوڑے کل پہنچ گیا اور عام کر کے ملک کیتا گیا. میں قبول کیتا میرے کل بھی ہے یہ تساں بھی اپنے پیارے نو انہی یار ایصال کر سکتے. دعا واسطے تو چاہ کے بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ. یا رب العالمین جیڑی کلام پاک میں پڑھی ہے جیڑی میرے ملک کیتی گئی ہے جیڑا ذکر اذکار تھیا جیڑا لنگر شریف پکیا ہے دا ثواب حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس دے وچ ہدیتاً تبرکتاً پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام و طعام و ذکر دا و محفل دا ثواب حضور دے وسیلے جلیلہ دے نال حضور دے صحابہ کبار 4 یار 5 تن پاک اہل صفہ اہل کربلا اہل بیت و اطہار شہدائے کربلا دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام و طعام و ذکر محفل دا ثواب حضور دے وسیلے جلیلہ دے نال حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قطب ربانی غوث سمدانی حضور غوث العظم سرکار آپ اور آپ دے سلاسل طریقت دے اکابرین و مریدین دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام دا ثواب طعام دا ثواب ذکر دا ثواب محفل دا ثواب حضور دے وسیلے جلیلہ دے نال حضور سلطان العارفین برہان الواصلین مقتدائے کاملین امام العاشقین مرشد کریم حضرت سخی سلطان محمد باہو آپ دی بارگاہ اقدس دے وچ آپ دے مریدین و اولاد اکابرین دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام و طعام و ذکر محفل دا ثواب حضور علیہ السلام دے وسیلے جلیلہ دے نال بابا جی حضور دے مرشد کریم حضرت سلطان فتح و مسائی روضہ علی سرکار آپ دے اکابرین مریدین اولاد دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام دا ثواب حضور علیہ السلام دے وسیلے جلیلہ دے نال حضور دی امت دے وچوں جتنے صحیح العقیدہ مسلمان چلے گئے پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام و طعام و ذکر محفل دا ثواب حاضرین محفل دے یہ جتنے تک آواز ویندی پئی سامعین دے جتنے بھی بزرگ دوست احباب رشتہ دار ازواج صحیح العقیدہ دنیا تو چلے گئے پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام دا ثواب حضور دے وسیلے جلیلہ دے نال حضرت مائی صاحب کی روٹا لیندی میاں میرا دین صاحب دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. یا رب العالمین اس کلام و طعام دا ثواب حضور دے وسیلے جلیلہ دے نال وادی سلمون شریف دے سارے مدفونین دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. اور خصوصاً بالخصوص حضرت سلطان علاؤالدین رحمۃ اللہ تعالی علیہ حضرت محمد مقبول دین رحمۃ اللہ تعالی علیہ حضرت میاں محمد حسین میاں خدا بخش میاں محمد حیات و میاں محمد حسین صاحب دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. مرا فقیر حضرت سلطان غلام محبوب محمد نواز ونور محمد بے بوندافی غلام رسول غلام ایران کنن دردم دلم صافی ولی نورو محمد ہم محمد حسین ہم بس بوت کافی ولی سلطان باہو پیر رخمہ بس بوت شافی جلیلو ہم بکا ستار فتاح رجبدی اخیا دگر جبار و رزاکم ہمیشہ شافی و وافی شفیع مغوصل اعظم بوسا دو بلسن کافی ولی بلفرق واحد یمنی و شبلی مرا شافی جنید و سکتی و معروف داود و حبیب اجمی حسن ہم حیدر و احمد محمد شافی و وافی. یا رب العالمین حاضرین دی انیک حاجات پوریاں فرما.
یا رب العالمین جتنی خواتین جتنے بزرگ نوجوان بچے اپنے ہاتھ تیری بارگاہ دے وچ اٹھا کے بیٹھے ہیں فقیراں دی بارگاہ دے وچ حاضری دے صدقے اور فقیراں دے اس عرس دے صدقے سارے دی نیک خواہشات پوریاں فرما یا رب العالمین جتنے بالخصوص خواتین مرد حضرات بے اولاد ہیں اولاد نرینہ تو خالی ہیں اپنے محبوب دے صدقے اولاد نرینہ نیک صالح عطا فرما یا رب العالمین جڑے اپنی بیماریاں دا سوال گن کے ہاتھ اٹھائی بیٹھے اپنے محبوب لوگاں دے ذکر دے صدقے انہاں نوں روحانی جسمانی ظاہری باطنی بیماریوں کو شفائے کاملہ عطا فرما یا رب العالمین جڑے احباب تنگ دست ہیں رزق حلال کثیر عطا فرما اور خصوصاً بالخصوص یا رب العالمین تیری محبوب دی امت فلسطین دے وچ مشکلات دا شکار ہے اپنی رحمت دے نال انہاں دی مدد فرما انہاں نوں کفار دے اوتے فتح عطا فرما یا رب العالمین اپنی خصوصی مدد دے نال سارے دلاں نوں سارے جسماں نوں سارے ذہناں نوں سارے تخیلات نوں اپنی بارگاہ دے وچ تابعداری عطا فرما زِ رحمت کن نظر برحال زارم یا رسول اللہ غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ وصلی اللہ تعالی علی خیر خلقی نور عرشی محمد وعلی آلہ واصحابہ ذریاتہ وآل بیتہ وبابی اجمعین برحمتک یا ارحم الراحمین اذان جمعہ دی دیو سنتا تھا کہ اب آپ وضو کر کے سنت جماعت کر کے سلام ہے آج اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد مبارک وسلم یا رب العالمین صدقہ حضور علیہ الصلوۃ والسلام اور حضور دی آل دا جتنے احباب نے خواہشات حاجات کن کے کلو تن پوریاں فرما مشکلات آسان فرما ظاہری باطنی جسمانی روحانی مسائل آسان فرما سارے دلوں میں شر انسان شر شیطان کو امان عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ رسول محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا